بڑیاں بڑیاں چیزاں بنا دیتیاں جس نال انسان محبت کردا ہے۔ اللہ پاک فرماتے ہیں زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخیل المسومة والأنعام والحرث ذلك متاع الحیاۃ الدنیا واللہ عنده حسن المآب۔ اللہ فرماندے نے دنیا چ میں بڑیاں بڑیاں اپنے بندے نو نعمتاں دے چھڑیاں نے، دنیا نو میں مزین کر دیتا ہے، اے دے لئی میں عورتاں بنا دیتیاں، میں انسان واسطے مال بنا دیتا، جانور بنا دیتے، گھوڑے بنا دیتے، سونا تے چاندی تیار کر دیتے، اے دے واسطے بڑے بڑے محلات تیار کیتے، اے دے واسطے میں خوبصورت تجارت نو بنا دیتا ہے۔ اللہ فرماتے نے اے دنیا دیا محبتاں نے اگر چاندے ہو اللہ نال محبت ہو جائے تے در رزلٹ کی نکل جائے۔ اللہ فرماتے نے دنیا دا مال دنیا چ رہ جاندا ہے، واللہ عنده حسن المآب۔ اے دنیا نالوں بہتر جگہ تے دنیا نالوں اچھی چیزاں جڑیاں نے او ثواب دا کم ہے، او نیکیاں نے، اچھے اعمال نے۔ اللہ پاک فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو کہہ دیو نا جڑی محبت رب نالے او دے رسول نالے اے دے مقابلے تے کسی نال پیار نہیں ہونا چاہیے، کسی نال محبت نہیں ہونی